بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سیماہم فی وجوہہم من نثر السجود. صحابہ دی بات سنی ہے، سون والا بھائی تھوڑی جی محبت پائے گا. آپ پر ربائی جڑی ہے صحابہ دی شان دے اندر ہی پڑھ دینی ہے، پڑھ دی ہے انشاءاللہ. صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے، صحابہ سے لگا یاری کے بیڑا نا 4.5 گھنٹے دا مول نہیں پہ رہا کہ بیڑا پار ہو جائے. تیرے لئی رب کی جنت میں محل تیار ہو جائے. صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے. نبیوں اور رسولوں میں محمد ہی چنیدہ ہے. نبیوں اور رسولوں میں محمد ہی چنیدہ ہے. توجہ، صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے. صحابہ ادھر محلہ نہیں بولدا پیا، ہونی پتہ لگ جانا افصاب انشاءاللہ. ادھروں آواز بہتی ہوندی ہے یا ادھروں آواز بہتی ہوندی ہے. صحابہ دے دوانے ادھر زیادہ بیٹھے نے یا ادھر زیادہ بیٹھے نے. پہلی واری اینا دی پھر واری اینا دی. اللہ اکبر اللہ. صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے. ہوں ماشاءاللہ ماشاءاللہ مینوں لگدا جویں تسی جیت جانا. ہن ادھرلا پاسا میرا بھرا مچھاں والا انشاءاللہ سبحان اللہ کہے گا. صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے. ماشاءاللہ ماشاءاللہ سما بن گیا، لگدا آدھا گھنٹہ پورا ماحول بنیا رہے گا. اللہ اکبر اللہ. میرے اور تساں دے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. میں پورے 1 گھنٹے دی تقریر لے کے آیا سا. کیوں؟ حفصہ نے میں کہا سی تو 8:30 بجے بیان شروع ہو جانا ہے انشاءاللہ. تسی 1 گھنٹہ تقریر کرنی ہے، لیکن میں ہوں موضوع بیان نہیں جے کرنا. اے ہوں تواڈے نال اے تو انو صدا ہے کہ میں اگلی واری تھے بیان کر کے ہی جانا ہے انشاءاللہ. کہاں ہے انشاءاللہ؟ ساتھ لوگ ہیں میں آپ ہی آ جاؤں گا، کوئی رولا نہیں.
میں ویسے تربیت اولاد تے لے کے آیا سا موضوع کہ بچیاں دی تربیت کیویں کری دی ہے. میں 1 گھنٹے دے اندر کوئی 4-5 اصول تانوں دسنے سی تے نال 400-500 روپیہ تانوں انعام دے دینا سی جڑا بندہ یاد کر لیندا. پر یہ ہن پینڈنگ وچ ہو گیا. ہن نہیں ہن ادھا گھنٹہ تانا گل ہوئی ہے, ادھا گھنٹہ شان صحابہ چلنی ہے. علی ہونی ہے انشاءاللہ تے سارے صحابہ دی ہونی ہے انشاءاللہ. اللہ اکبر. اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا سونیاں محمد الرسول اللہ. لوگ پوچھ دینے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد کون نے؟ اللہ دے پاک پیغمبر جی دسو نا سی اللہ دے رسولاں تے اے جڑے تواڈے نال پھر دے پے نے اے کون نے؟ اے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. سونیاں اپنے صحابہ دا تعارف کروا دو. اے جڑے میرے کول بیٹھے نے اے میرے صحابہ لگ دے نے. اے جڑا میرے کول بیٹھا ہے اے بلال لگ دا ہے. اے میرے کول بیٹھا ہے سہیب لگ دا ہے. اے روم تو چل کے آیا ہے, سلمان فارس تو چل کے آیا ہے, بلال حبشہ تو چل کے آیا ہے. اللہ دے پاک پیغمبر جی ایویں صحابہ تواڈے نال نہیں جوڑ دے. تسی نرم گو, تواڈی زبان نرم ہے, تواڈا دل نرم ہے, تواڈی گفتگو نرم ہے, تواڈا اخلاق نرم ہے. اللہ دے پاک پیغمبر جی اسے اخلاق نو ویکھ کے سلمان فارس تو چل کے آیا ہے, بلال حبشہ تو چل کے آیا ہے. اللہ دی زمین تے چلدا ہے, اے دے قدماں دے کھڑاک اللہ دی جنت دے اندر سن دے پے نے. اللہ اکبر. اللہ حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے. حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے. آقا پوچھ دے جنت دے اندر, آقا پوچھ دے جنت دے اندر ٹر دائے کوئی ہور پیا, ٹر دائے او زمین اتے تے جنتاں دے وچ شور پیا, ٹر دائے او زمین اتے تے جنتاں دے وچ شور پیا. اللہ اکبر. اللہ نبی پاک علیہ السلام دے صحابہ دیاں داستاناں. میرے پیغمبر دے صحابہ کیویں دے صحابہ سن؟ میرے اور تساں دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے صحابی حضرت علی صاحب کہو رضی اللہ تعالی. ہون تے مولا علی دا نا آیا اچھی گو رضی اللہ تعالی. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام نے پوچھیا میرا علی کی تھے؟ صحابہ فرماندے نے سونیوں علی دیاں اکھاں درد ہوندیاں پیاں نے, نظر نہیں آ رہا. میرے پیغمبر فرماندے نے علی نو بلا کے لے آندا جائے. اے میرا علی, اے تیرا علی, رب دا ولی, سب دا علی. اللہ اکبر. اللہ علی آئے. میرے پیغمبر نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں درد کر دیاں پیاں نے. آقا علیہ السلام نے کر کے اپنا لب مبارک کٹیا, اپنا تھوک مبارک کٹیا. اللہ دی قسم لکھا من سونا ہوئے میں اس پیر دے قدمہ تو قربان کر دیا. وہ پیر ساریاں نالوں اونچا پیر, وہ پیر ساریاں نالوں وڈا پیر. اج دا کسے پیر دا لوپا سٹا کے ویکھو بلا ہیں کہ پیر دا لوپا تھوک بھلا کو بندہ اپنی اکھ تے لوا سکدا ہے, اپنی ہانڈی چ پوا سکدا ہے, کتھے پوا سکتا ہے؟ اے میرا پیغمبر اللہ اکبر. اللہ انج کر کے لعاب کٹیا, لعاب دہن, شفاف لب, شفاف تھوک, شفا والا تھوک میرے پیغمبر نے کٹیا. حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں انج کر کے اکھاں تے لگایا. میرے پیغمبر نے تھوک لایا ہے, اللہ نے علی دیاں اکھاں ٹھیک کر دیتیاں نے. اللہ اکبر. اللہ علی سونا پہ کردہ نالے فاتح خیبر دا, علی سونا پہ کردہ نالے فاتح خیبر دا. جگ سارا جان دائے حافظ نوکر ہے دردا.
جڑا جڑا حیدر دا نوکر ہے اچھی آکھے سبحان اللہ اللہ دی قسمیں بندے لے کے آؤ میرے سامنے بٹھاؤ اے میری تقریر انہاں نو سناؤ جڑا کہندا علی نو نہیں ماندا میں کہنا سونیا میں علی نو بھی ماندا واں میں آل علی نو بھی ماننا واں اللہ اکبر اللہ توجہ کریا جے علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے حافظ نوکر ہے دردا کیوں دور دور رہنا ہے نہ کول میرے بہنا ہے کیوں دور دور رہنا ہے نہ کول میرے بہنا ہے ایک گل دس سجنا کیوں برا مینوں کہنا ہے آ گل نو مکا دیواں نالے ٹک اجلا دیواں آ گل نو مکا دیواں نالے ٹک اجلا دیواں جتی سونے حیدر دی ہے تاج میرے سردار جتی سونے آؤ میرے پرا دا کی نا ہے امچھانے دا خالد پائی میرا خالد اے تیرا ملہ نہیں بولا پتہ نہیں کی گل یار علی والے بیٹھے ہو ماشاءاللہ جتی سونے ہے اے بڑا کھبا باسا بڑا بول رہا ہے ماشاءاللہ جتی سونے ہے دردی ہے تاج میرے سردار اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نے صحابہ توجہ کرے آجے صرف 10 منٹ رہا کہ 10 منٹ 10 منٹان دے اندر انشاءاللہ نبی پاک علیہ السلام نے صحابہ میں شان بیان کر دینا ہے جویں میرا پیغمبر اچھا ایویں میرے پیغمبر دے یار اچھے جویں میرا پیغمبر اچھا ایویں میرے پیغمبر دے بیلی بھی اچھے اللہ اکبر اللہ ایک جنگ دا موقع ہے غزوہ خندق کھول دے پہنے توجہ کرے آجے آخری جملے میں بیان کر رہے ہیں نبی پاک علیہ السلام دے صحابہ بھی نال خندق کھول دے پہنے خندق کھودی جا رہی ہے ٹویا کٹ لیا ہے ٹویا کٹ دیا نا ایک نبی پاک علیہ السلام دا صحابی ہے آ کے عرضہ کر دیا محبوب سونے آپ بھوک بڑی لگی ہے سونے آپ بھوک بڑی لگی تو انج کر کے تو آنے نہیں لگی کوئی انتظام نہیں کیتا جے کیتا لے سارے نو وڈا مولوی دے پیچھے پہ ہے اللہ خیر کرے انشاءاللہ سونے بھوک بڑی لگی ہے بھوک او ہن دے بول پو تانوں بھی لگی ہے بھوک اللہ دے پاک پیغمبر جی بھوک بڑی لگی ہے تے میرا بھائی خالد ویکھی ذرا انج کر کے نالے عرضاں کیتیاں تے نالے انج کر کے اپنے پیٹ دے اوتوں کپڑا چکیا تے کپڑا چک کے وکھایا محبوب سونیا میں اپنے پیٹ دے اوتے پتھر بنیا ہویا ہے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نو انی گل کیتی نا میرے پیغمبر نے ویکھیا میرے صحابی نے اپنے پیٹ تے پتھر بنیا ہے فرمان دینے آج درہ میرے صحابی میرے کولا تو ایک پتھر بننے آئے پیر نے 2 پتھر بننے نے اللہ دی قسمیں ایمیں دا پیر ہندہ ہے دعا کرو اللہ پیران دے واسپائے پیڑان تو بچائے اچھی گاو آمین اللہ پیڑان تو بچا کے رکھے دے پیران دے واسبائے سب نالوں اچھا میرا پیغمبر اللہ اکبر اللہ ایتھے فروقی صاحب گال کر رہے سان ورفانا لکا ذکرک ہواما دے اندر فضاما دے اندر جلوت دے اندر خلوت دے اندر تذکرہ میرے مصطفیٰ دا اللہ رب العالمین نے فرمایا سونیا او تھا نہیں ہے جتھے میرے پیغمبر دا نا نہیں ہے اللہ اکبر اللہ ذرا میرا پرام محبت بائی سون دے اندر جیڑے پاسے کن محلاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے جیڑے پاسے کن محلاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا
असां तैनू मोमनां दे सीने विच वेखिया असां तैनू मोमनां दे सीने विच वेखिया मेरे बुजुर्ग तवज्जो करनगे जिथों लंघ जावें वस दियां रावां उच्ची दरा को सुभान अल्लाह जिथों लंघ जावें वस दियां रावां चर्चे तेरे ने सोहणिया तेरे ने जेड़े पासे कन महलावां चर्चे तेरे ने सोहणिया तेरे ने और कुल नबियां ने तेनू फर्श ते वेखिया तवज्जो कुल नबियां ने तेनू फर्श ते वेखिया रब सोने रज रज अरश ते वेखिया कुल नबियां ने तेनू फर्श ते वेखिया हाँ साहब एक गल है माशाअल्लाह 12 तो उत्ते टाइम हो गया 5 मिनट मेरी तकरीर दे रह गए ने पर बंदियां दे 12 नहीं जे वजे माशाअल्लाह है नहीं ते 12 असीं तकरीरां करते रहने हाँ 12 बजे तो बाद बंदे वैसे ठुस हो जाते हैं या अल्लाह इन्हां सारिआं नूं अपने पैगंबर दे रोज़े दियां ज़ियारतां नसीब फरमा अल्लाह सोने ऐ मैं चुकी झोली मुसाफिर बंदा तेरे दीन दा खादम अल्लाह सोने इस ही साल जिन्ने आए ने मेरियां मावां मेरियां भैणां मेरे भाई मेरे बुजुर्ग या अल्लाह अपने घर दियां ज़ियारतां नसीब फरमा अल्लाह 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 कुल नबियां ने तेनू फर्श ते वेखिया रब सोने रज रज अरश ते वेखिया रब सोने रज रज अरश ते वेखिया तेरे रब नू भी तेरियां ने चावां तेरे रब नू भी तेरियां ने चावां चर्चे तेरे ने सोहणिया तेरे ने एक बारी मेरे नाल पा लो 5 मिनट रह गए ने जेड़े पासे कन महलावां चर्चे तेरे ने सोहणिया तेरी शान तो सदके मैं जावां चर्चे तेरे ने सोहणिया तेरे ने अल्लाहु अकबर अल्लाह 5 मिनट नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आया सोहणिया मैं अपने पेट ते पत्थर बन्ने है मैनू भुख बड़ी लगी है अल्लाहु अकबर ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सोहणिया तू एक पत्थर बन्ने है मैं 2 पत्थर बन्ने ने जिन्नी भुख तैनू लगी है उन्नी भुख मैनू लगदी पई है अल्लाहु अकबर अल्लाह आका अलैहिस्सलातु वस्सलाम दे एक सहाबी सय्यदना जाबर रज़ी अल्लाह तआला अन्हु अपने घर दे अंदर गए ना जाके बीवी नू पूछया कर्म वालीए घर दे अंदर खाण वास्ते कोई शै है आखन लगी ऐ मेरे सरताज ओ बकरी दा बच्चा बन्निया होया है मेरा दिल करदा है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी दावत कर लईए पैगंबर दा खाना पका लईए पैगंबर दी रोटी पका लईए अल्लाहु अकबर अल्लाह आखिया तू आटा गुन लै मैं बकरी ज़िबा कर लेना छोटा जिहा बच्चा ज़िबा करना वा ते बीवी कहन लगी जाके होली दिनी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नू आखिया जे कि अल्लाह दे पाक पैगंबर जी तुसी आ जाओ नाल 2-4 सहाबा नू लैके आके अपना खाना खा लो तुहाडा खाना बनाया होया है अल्लाहु अकबर अल्लाह नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोल मेरा बुजुर्गों सिर्फ 2-3 मिनट रहंदे ने अल्लाहु अकबर अल्लाह नबी पाक अलैहिस्सलाम मजबूरी होनी है कोई तुसी तवज्जो मेरे वाल करो बंदे थक जाते हैं हैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ठीक है सय्यदना जाबर गए कोल जाके कोल ना कान दे विच कहन लगे अल्लाह दे पाक पैगंबर जी तुहाडी ना रोटी बनाई है ते 2-3 सहाबा लैके ना ते खाना खा लो खाना ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इत्थों फड़ी कलाई जाबर दी ते खड़ी कर दी फरमाया जाबर 1400 दे लश्कर दे अंदर ऐलान कर दे अज जाबर ने 1400 दा खाना पकाया है सईदना जाबर जी तो कलाई खड़ी होगी ना तो जो ऐलान हो गया फरमांदे ने मैं ऐलान तो कर दिता तो जो मैं घर आया ना तो मूँह मेरा उतरिया होया तो मेरी बेगम मैनू कहन लगी भी खैर होवे दावत कह आए जे वो कहन लगे भी हाँ जी दावत मैं कह आया पर दावत नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नू कलियां नू कही सी होली जी कही सी पर पैगंबर ने तो इंज करके बांह खड़ी कर छड़ी है तो 1400 नू दावत दे छड़ी है अल्लाहु अकबर जड़ियां चंगियां बीबियां
اپنے خامدہ نو پریشان کر دیاں نہیں کر دیاں تہاڈی سائڈ لیندہ پیا یار پریشان کر دیاں کوئی نہیں کر دیاں اللہ اکبر اللہ بیوی کہنے لگی کوئی بات نہیں تسی نبی پاک علیہ السلام نو دعوت دیتی سی نبی پاک ساڑھے پراؤنے نے تے 1400 نبی پاک دے پراؤنے نے نبی پاک ساڑھے پراؤنے 1400 صحابہ نبی پاک دے پراؤنے پریشان کا تون دے پائے ہو اسی دے نبی پاک علیہ السلام نو ہن نبی جانے خدا جانے یا روٹیاں جانن دیاں بوٹیاں جانن آقا فرماندے نے جابر جدو ہانڈی تیار کرن لگے چلے تے چڑھا لویں مینوں آواز مار لیں آٹا گنن لگو نا مینوں آواز مار لیا جے آقا علیہ السلام نو بلایا گیا میرے پیغمبر نے پھر اپنا لواب دہن کٹیا ہنڈیاں دے اندر ڈال دیتا آٹے دے اندر ملا دیتا ہن روٹیاں لوگ کھادی جاندے نے بوٹیاں کھادی جاندے نے سیدنا جابر بیان کر دے نے نہ روٹیاں مکیاں نے نہ بوٹیاں مکیاں نے اللہ اکبر اللہ سونا ایک لب لب سونا ایک لب ہانڈی ویچ پاوے پورے 1400 راج راج کھاوے نالے انگلاں چو پانی چلاوے چن توڑ کے جوڑ وکھایا سونا نبی مدینے آیا رب رحمت پھیرا پایا اونے رب رب اونے رب رب اونے رب دا قرآن سنایا ساڈا ستا نصیب جگایا تاڑی سبحان اللہ دے نال اپنا آدھا گھنٹہ پورا ہو گیا ہے انشاءاللہ 5 منٹاں دے اندر نہیں حافظہ میں تاں انداز دا میری گال سن لو میرا سفر لمحہ ہے تے انشاءاللہ تھاڑا میرا وعدہ رہا بچیاں دی تربیت ہے پورا گھنٹہ تقریر کراں گا اگلی بار جدو آواں گا اے ایک محبت ہے تسی پوری دل لا کے اے نظم سنیا جے کہ کاش جابر جدو سی ابو بکر جدو سی اسیویں ادو ہوندے ہیں تے کسے دن نبی پاک علیہ السلام ساڑھے گھر بھی کھانا کھاندے یار او کدی اسیویں آج تسی کاری عدنان دی روٹی بناؤ کاری احمد حسن ساجد صاحب دا کھانا بناؤ ہیں فروقی صاحب دا کھانا بناؤ علماء دے نال محبت کرو وہ اللہ دی قسم کی سما ہوئے گا وہ جدو کر دے کہندے ہونگے جاؤ جا کے نبی پاک علیہ السلام نو کھانے دی دعوت دے کے آؤ اچھی کہو ذرا سبحان اللہ نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا اکھیاں دی دید ہندی مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی توجہ کرے آجے مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی اکھیاں دی عید ہندی مسجد نبوی وچ مسجد نبوی وچ نت آنا جانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا حافظ صاحب ادھر آگے بیٹھ جاؤ اے 2-3 جملے میں محبت دے نال پڑھ رہے ہیں نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا اوہ حافظ صاحب دا گلا بیٹھا ہے میں لونا نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان صحابہ ظاہرہ دلاڈیانو جنتی شہزادیانو ظاہرہ دلاڈیانو جنتی شہزادیانو جنتی شہزادیانو چم چم سینے لاندا چم چم سینے لاندا راضی دیوانہ ہندا
حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اللہ اکبر اللہ حافظ صاحب دی نظر میں شیر کر لگیا حافظ میں تر جاندا مدینے وچ مر جاندا حافظ میں تر جاندا مدینے وچ مر جاندا مدینے وچ مر جاندا پڑھ دے جنازہ آقا پڑھ دے جنازہ آقا انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا ایک ہی انشاءاللہ اگلی باری اے کی سونا انہوں میں غصہ چڑھ گیا رب نے کرم دی چھان کرنی ہے توجہ کرے آجا تسی کہنا کاری صاحب چھڑ دیو ہر شے آئی اے ہی پڑھی جاؤ رب نے کرم دی چھان کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے اللہ رب العالمین فرمان گے سر سجدے چوں اٹھا لے سونا سر سجدے چوں اٹھا لے سونا میں تے تھوں کوئی نہ کرنی ہے میں تے تھوں کوئی نہ کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے تے نبی پاک علیہ السلام کی فرمان گے اے بخش دے ساری امت میری مولا اے بخش دے ساری امت میری دوجی گل میں تاں کرنی ہے کوئی گل نہیں تھک گئے ہوں لیکن وڈا مولوی ہے جے 2 منٹ لیٹ ہے کوئی میں برداشت کرو نہیں دیر تک سر سجدے چوں اٹھا لے سونا میں کوئی تے تھوں نہ کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے اللہ رب العالمین فرمان گے جیڑے تیری من دے رہنے آقا جیڑے تیری من دے رہنے اج جنت اونا دینا کرنی ہے اج جنت اونا دینا کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے آخری مصرع اس تو بعد دعا ہونی ہے انشاءاللہ پل سرات تو آخری مصرع سارے نے پوری توجہ دے نال سننا ہے اللہ دی قسمیں بڑا ہی مٹھا جے ہے پل سرات تو
امت تیری آقا پل صراط تو امت تیری پھڑ کے یار آگاہ کرنی ہے پھڑ کے یار آگاہ کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے یا ربی لک الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى اللهم إنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما يا شافي الامراض اشف مرضنا ومرضى المسلمين اللهم اشف مرضنا ومرضى المسلمين اللهم اشف كل مريض شفاء كاملا عاجلا الہ العالمین گناہ گار ہیں سیاکار ہیں یا اللہ اپنی رحمت سے ہمارے گناہوں کو معاف فرما دے یا اللہ صغیرہ کبیرہ ظاہر باطن ہر قسم کے گناہ معاف فرما یا اللہ فوت شدگان کو موحدین ہیں مسلمان ہیں یا اللہ کروٹ کروٹ جنت میں اعلیٰ مقام عطا فرما جتنے مسلمان بیمار ہیں گھروں میں ہیں ہسپتالوں میں ہیں یا اللہ اپنی رحمت سے سب کو شفا عطا فرما ہمارے بھائی حافظ اسد اللہ صاحب ان کی والدہ فالج کی وجہ سے بیمار ہیں بیماری میں مبتلا ہیں عرشاں دے شہنشاہ تینوں تیری رحمت دا واسطہ اللہ سونیا انہاں دی والدہ سمیت جتنے دیاں والدہ بیمار نے میری والدہ عمرے تو آئیاں نے 15 دنوں تو بیمار نے یا اللہ اپنی رحمت دے نال صحت عافیت ایمان والی لمبی زندگی عطا فرما اس مجلس دے اندر اگر میرا کوئی بھائی میرا کوئی بزرگ بیمار ہے تو یا اللہ اپنی رحمت دے نال شفا عطا فرما آن والی کوئی ماں بہن بیمار ہے اللہ اپنی رحمت دے نال شفا عطا فرما یا اللہ انہاں سارے دے کاروبار مال جان اندر برکت عطا فرما انہاں دی بڑی مہربانی اللہ انہاں دا اس ٹائم تک بیٹھنا سننا علماء دا بیان کرنا انہاں دے بیانات سننا یا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ جی میں ایتھے کٹھے ہاں جنت دے اندر بھی کٹھے ہاں فرما ہولی جی آمین کیا جائے اچھی آکھو آمین یا اللہ جی میں ایتھے تیرے پیغمبر دی شان بیان ہوئی ہے صحابہ دا شان بیان ہویا ہے یا اللہ ایویں دی مجلس ایویں دی محفل جنت دے اندر سجان دی توفیق عطا فرما یا اللہ سانو سارے نو جنت عطا فرما اللہ سونے اس پورے پنڈ تے بستی تے اپنے رحم کرم دا فضل دا نزول فرما الہ العالمین بے اولادہ نو نیک نرینہ صالح اولاد عطا فرما جتنے میرے بھائی میریاں پہنا بے اولاد نے یا اللہ اپنی رحمت دے نال انہاں دیاں چوڑیاں ہریاں فرما یا اللہ جنہاں نو اولاد دیتی ہے والدین دی تابعدار اور فرما بردار بنا یا اللہ والدین نو بھی اولاداں دی صحیح تربیت کرن دی توفیق عطا فرما ملک پاکستان دی حفاظت فرما یا اللہ فلسطین دے اندر مسلمانہ دی حفاظت فرما سبحان ربک رب العزت عما یصفون بھائی اسلم صاحب بیمار نے لا باس طہور انشاءاللہ صلی اللہ رب العظیم رب العرش العظیم واللہ یشفیکا اللہ رب العالمین اپنی رحمت دنال مکمل شفا عطا فرمائے اللہ رب العالمین فلسطین دے اندر مظلوم مسلمانہ دی مدد فرما یا اللہ فلسطین دی حفاظت فرما یا اللہ مسجد اقصی دی حفاظت فرما یا اللہ ساڈے اندر جذبہ جہاد پیدا فرما شوق شہادت پیدا فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین آمین یا رب العالمین.